ماں دا ساکھ جہانو وکرا کہہ گئے لوگ سیانے، ماں دا ساکھ جہانو وکرا کہہ گئے لوگ سیانے، ماں دا رتبہ کی یہ سجنوں، ماں دا رتبہ کی یہ سجنوں سونا اللہ ہی جانے، میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں۔ آخری شعر میری حاضری مکمل کہ جو بھی مینوں جگ تے ملیا ماں دیاں ہیں دعا، ماں جو بھی مینوں جگ تے ملیا ماں دیاں ہیں دعا، ماں جو بھی مینوں جگ تے ملیا ماں دیاں ہیں دعا، ایویں نہیں میں کہندا پھردا، ایویں نہیں میں کہندا پھردا، ماواں ٹھنڈیاں چھاواں میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں، گلیاں چھڈ کے ٹر گئی ہے، گلیاں چھڈ کے ٹر گئی ہے میرے سر دی ٹھنڈی۔ ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔ صدق اللہ۔ حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک، درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات، ماہ ربیع الاول دی اج 10 تاریخ ہے۔ اے او ماہ مبارک ہے جدے اندر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت باسعادت ہوئی ہے۔ یقیناً نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ولادت، آپ دی آمد ہر مسلمان واسطے باعث خوشی ہے، باعث افتخار ہے، باعث رحمت ہے، باعث سعادت ہے، کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ان حالات دے اندر آئے کہ جدوں معاشرہ بالکل برباد ہو چکیا سی، جدوں انسانیت تباہ ہو چکی سی، عقائد دے معاملے اندر، عبادات دے معاملے اندر اور اپنے کردار دے معاملے اندر، پھر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی آمد تو بعد پورے معاشرے نو تبدیل کر کے رکھ دیتا۔ میں انشاءاللہ اج دے خطبہ جمعہ اندر صرف نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ولادت باسعادت تک دا تذکرہ کراں گا۔ گزشتہ جمعے میں بیان کر رہا سی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دنیا تے آن تو پہلوں اللہ پاک نے آپ دے چرچے کیتے سی،
اور تورات دے حوالے نال، انجیل دے حوالے نال اور سابقہ بشارتاں انہاں دا میں تذکرہ تواڈے سامنے کر رہا سی۔ جمعے دا وقت ختم ہو گیا، میں اتھوں اپنی بات دا آغاز اج پھر کرنا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے آن تو پہلوں آپ دیاں بشارات، آپ دے چرچے موجود سن، کیونکہ آپ کائنات دے اندر او ہستی نے کہ جنہ دا تذکرہ آپ دے بچپن تو نہیں، آپ دے لڑکپن تو نہیں، آپ دی پیدائش تو نہیں، بلکہ آپ دی شان، آپ دا مقام، آپ دا تذکرہ عالم دنیا تو پہلوں تو لگ کے، عالم ارواح تو لگ کے اور عالم جنت تک کے۔ اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا اعزاز ہے کہ آپ دا شان مقام صرف عالم دنیا اندر نہیں، بلکہ عالم دنیا تو پہلوں عالم ارواح، اور عالم ارواح تو قبل تو لے کے، عالم ارواح تو قبل، پھر عالم ارواح، پھر عالم دنیا، پھر عالم برزخ، پھر عالم حشر، پھر عالم جنت تک نبی پاک صلی اللہ علیہ وسلم دا تذکرہ ہے۔ اے آپ دی عظمت ہے، اے آپ دا مقام ہے، اے آپ دی شان ہے۔ تو بہرحال نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دنیا تے آن تو پہلوں آپ دے جو چرچے ہو رہے سن، تذکرے ہو رہے سن، انہاں دے وچوں اللہ پاک دے عظیم پیغمبر جد الانبیاء سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام، انہاں دا تذکرہ کہ انہاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم واسطے دعاواں کیتیاں۔ آپ دی آمد تو 4000 سال پہلوں نبی پاک صلی اللہ علیہ وسلم واسطے دعاواں ہو رہیاں نے، اور سیدنا ابراہیم علیہ السلام نے اللہ دا گھر بنا کے، بیت اللہ تعمیر کر کے، اور جو اللہ پاک نے آرڈر دیتا شروع تو سارے احکامات من کے، پھر جدو دعاواں دا سلسلہ شروع کیتا تو پھر یہ دعا کیتی۔ اللہ پاک نے تذکرہ فرمایا، اللہ پاک نے فرمایا وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ حضرت ابراہیم علیہ السلام اللہ پاک دے احکامات من دیا کتھوں تک پہنچ گئے؟ اللہ پاک دے حکم دے مطابق تبلیغ کی تھی، اللہ دے حکم دے نال وقت دے حکمران اور اپنے باپ اور پوری قوم تے برادری نو تبلیغ کی تھی، اللہ دے حکم دے نال پھر اللہ دی رضا دی خاطر اگ دے اندر چھلانگ لگائی، پھر اللہ دی مرضی دے نال اپنا علاقہ چھڈیا، باپ نو چھڈیا، ماں نو چھڈیا، گھر نو چھڈیا، وطن نو چھڈیا، دیس نو چھڈیا، پھر اللہ دے حکم دے نال اپنی بیوی نو اور اپنے بیٹے اکلوتے بیٹے نو جو بڑھاپے دے اندر منگدیاں ملیا سی، انہاں نو جنگل دے اندر چھڈیا، پھر اللہ دے حکم دے نال بیٹے دی گردن دے اتے چھری بھی رکھ دیتی۔ جو رب دا حکم ہے، جو رب کہہ رہا ہے او ابراہیم کر رہا ہے، ساری زندگی اسی طرح گزار دیتی۔ جو اللہ کہہ رہا ہے او ابراہیم کر رہا ہے، جو اللہ دا حکم ہے ابراہیم پورا کر رہا ہے۔ کردیاں اتوں تک پہنچ گئے، اللہ دے حکم دے نال رب دا گھر بیت اللہ بنایا ہے۔ اللہ پاک نے فرمایا وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ، حضرت ابراہیم علیہ السلام اور اسماعیل علیہ السلام دوئیں باپ بیٹا مل کے تے اللہ دا گھر تعمیر کر رہے نے، بیت اللہ بنایا۔ ہن بیت اللہ بناؤن تو بعد حالات کنج دے آ گئے، پہلوں جو رب کہندا سی او ابراہیم کردا سی، ہن جو ابراہیم کہہ رہا ہے او رب کردا جا رہا ہے۔
ہن ابراہیم علیہ السلام نے سوال شروع کر دیتے. ہن ابراہیم علیہ السلام دیاں دعاواں حضرت ابراہیم علیہ السلام کہہ رہے نے ربنا تقبل منا انک انت السمیع العلیم. کہندے نے یا اللہ میں تیری خاطر جو کچھ بھی کیتا ہے قبول کر لے. میں قربان جاواں اے ابراہیم علیہ السلام دا موقف رب دے نبی دا موقف کہ نیکیاں کر کے عبادتاں کر کے تے فخر نہیں کرنا کہ میں بڑیاں نمازاں پڑھ لیاں, میں بڑے قرآن پڑھ لے, بڑیاں زکاتاں دتیاں, بڑے حج کر لے, عمرے کر لے. مان نہیں کرنا بلکہ نیکی کر کے تے کی کہنا ہے ربنا تقبل منا انک انت السمیع العلیم. کہندے نے یا اللہ میں تیرا گھر بیت اللہ بنایا ہے, اللہ میری اس نیکی نو قبول کر لے, اللہ میریاں ساریاں نیکیاں قبول کر لے. تسی بھی دعاواں کریا کرو. بعض دفعہ انج ہوندا ہے کہ بندہ صدقہ کردا ہے, خیرات کردا ہے, لیکن بندے دا عقیدہ ٹھیک نہیں ہوندا. باب دے اندر اللہ پاک ہدایت دے دیندے نے, تانوں پتہ نیکی دی قبولیت واسطے عقیدہ شرط ہے, توحید شرط ہے. بعض دفعہ بندہ انجانے دے اندر جدوں عقیدہ درست نہیں ہوندا, جدوں بے عمل ہوندا ہے, جدوں بے نمازی ہوندا ہے, کئی نیکیاں کردا ہے اور کئی صدقے خیراتاں کردا ہے, کئی احسانات کردا ہے, پھر بعد دے اندر اللہ پاک نوں صراط مستقیم تے چلا دیندا ہے. ہن اودیاں او نیکیاں جو نے بحالت شرک کیتیاں نے, جو بے نمازی ہون دی حالت دے اندر کیتیاں نے, او تے قبولیت دے معیار تو نہیں پہنچیاں. پھر بھی سجدے پہ کے کیا کرو, اللہ میں جڑیاں نیکیاں کر چکے ہاں, اللہ میری دعا ہے میریاں ساریاں نیکیاں قبول کر لے. اے پیکج موجود ہے اللہ دے قانون دے اندر کہ دعا کرو اللہ سابقہ ساریاں نیکیاں قبول کر لیندا ہے. دعا کرو تے اللہ سابقہ سارے گناہاں نوں بھی نیکیاں بنا دیندا ہے. میں قربان جاواں دعا کریا کرو. اے ابراہیم علیہ السلام دا موقف ہے سننا تے نال ابراہیم نے مان نہیں کیتا بلکہ دعا کیتی ہے. اگے کی آندے نے ربنا واجعلنا مسلمین لک ومن ذریتنا امة مسلمة لک وارنا مناسکنا وتب علینا انک انت التواب الرحیم. یا اللہ سانو دوواں نو باپ بیٹے نو ہمیشہ مسلمان رکھی, سچے اور پکے مسلمان رکھی. یا اللہ ساڈی اولاد وچوں بھی ایک جماعت نو ہمیشہ قیامت تک حق تے رکھی. ساری اولاد نہیں وَمِن ذُرِّيَّتِنَا, اے من تبیزیہ ہے. اللہ ساڈی اولاد دے وچوں ایک جماعت نو ہمیشہ قیامت تک مسلمان رکھی, حق تے رکھی. اگے ابراہیم علیہ السلام کہہ رہے نے ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم. کہندے نے یا اللہ میں تیرا گھر بیت اللہ بنا دیتا ہے, اللہ میں تیرا گھر تعمیر کر دیتا ہے. میرا کم سی تعمیر کرنا, میں تیرے حکم دی تعمیر کر دیتی ہے. اللہ ہن میری دعا ہے کہ اپنے اس گھر نو آباد کر دے. اللہ آباد کیویں ہوئے گا, ربنا وابعث فیہم رسولا منہم, اللہ اینو آباد کرن واسطے اپنا ایک رسول بھیج دے. اللہ اینو آباد کرن واسطے اپنا ایک نمائندہ بھیج دے. اللہ اینو آباد کرن واسطے ایک امام بھیج دے. اللہ اینو آباد کرن واسطے ایک مدرس بھیج دے. اللہ اینو آباد کرن واسطے ایک معلم بھیج دے. اللہ اینو آباد کرن واسطے
ایک خطیب بھیج دے، اللہ انہوں آباد کرنے واسطے ایک ایسا پیشوا بھیج دے، یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ، جڑا انہاں نوں تیرا قرآن سناوے تے اپنا فرمان سناوے۔ اللہ جو انہاں نوں قرآن و حدیث سناوے، ایہو جہا امام اور خطیب کل دے۔ ابراہیم علیہ السلام نے رب دا گھر بیت اللہ بنایا ہے تے بنا کے تے دل دی تمنا کی ہے کہ گھر آباد ہو جائے۔ کی ہو جائے؟ آباد ہو جائے۔ رب دا گھر بنا کے یہ نہیں سوچیا کہ میں اللہ دے گھر دا مسجد حرام دا مالک بن جاواں، میں دا صدر بن جاں، میں دا مالک بن جاں، میرا پتر صدر بن جائے۔ نہیں، یا اللہ تیرا گھر بنا دیتا ہے، ان ساڈی دعا کی ہے اینوں آباد کر دے۔ تے آباد کدے نال ہوئے گا؟ آباد کدے نال ہوئے گا؟ خطیب نال، معلم نال، امام نال، مدرس نال۔ میں قربان جاواں، اے اللہ دے گھر دی خدمت ہے۔ اے گل یاد رکھنا، مسجد دا خطیب ہونا اے عہدہ ہے، مسجد دا امام ہونا عہدہ ہے، مسجد دا مدرس ہونا عہدہ ہے، مسجد دا مؤذن ہونا عہدہ ہے، مسجد دا خادم ہونا عہدہ ہے۔ اس تو علاوہ مسجد دا کوئی عہدہ نہیں۔ اللہ توفیق دے وے رب دے گھر دی خدمت دی تے خطیب بن جاؤ، نہیں بن سکتے امام بن جاؤ، مدرس بن جاؤ، نہیں بن سکتے مؤذن بن جاؤ، اینا بھی نہیں کر سکتے تے خادم بن جاؤ۔ عزت ملتی ہے اللہ دے گھر دی خدمت نال۔ عزت سیال کوٹ دے اندر ایک بہت بڑے انسان سن، تاجر سن، کاروباری، حاجی نذیر احمد صاحب رحمت اللہ علیہ، اللہ نو پیارے ہو گئے نے۔ انہوں نے سیال کوٹ دے اندر بہت بڑی مسجد بنائی، آج بھی مسجد انہوں دی یادگار موجود ہے، اور انہوں نے علماء دی، طلباء دی، قرآن پڑھن والیاں دی اپنی جیب چو بے بہا خدمت کی تھی۔ او بندہ ہے جنہیں علماء کرام نو گاڑیاں تک لے کے دتیاں۔ پتہ او دا کردار کی سی؟ انہاں دی مسجد دا خادم بیان کردا ہے، مسجد دا خادم کہنے لگا میں مسجد دا خادم ہاں، میں روز صبح جدو فجر دی نماز والے اٹھنا ویکھنا تے مسجد دیاں لیٹرینا باتھ روم صاف پئے نے، روز صبح اٹھنا ویکھنا صاف نے۔ خادم میں تے مینوں باتھ روم لیٹرینا صاف کرن دی ضرورت ہی نہ آنی، وہ پہلو ہی صاف ہوئے ہونے۔ کہنے لگے ایک دن میں سوچیا کہ میں خیال رکھنا کہ کون صاف کرتا ہے۔ رات میں مسجد دے سین دے اندر چارپائی بچھا کے اور باہر والے دروازے دے قریب لائٹ جلا کے جو باتھ رومہ دے قریب سی، پھر ستا میں کہا چابی میرے کول ہے اور مسجد دے اندر میں ہونا، یہ صفائی کون کر کے جاندہ ہے یا میرے تو علاوہ حاجی صاحب کول ہے؟ کہنے لگا میں رات ویکھے آدھی رات دا وقت ہے، 12 ساڑھے 12 بجے دا وقت کہ جدوں لوگ اجے تہجد واسطے بھی نہیں اٹھتے، مسجد دا دروازہ کھلیا، ویکھیا تے حاجی نذیر احمد صاحب اندر داخل ہوئے، لوٹا پکڑیا اور جھاڑو پکڑیا، مسجد دیاں لیٹرینا صاف کرن لگ پے۔ میں اٹھ کے گیا، تڑپ کے میں گیا حاجی صاحب اے کی؟ کہنے لگے بیٹا تو نہیں جاندا، میں ریڑی تے فروٹ ویچدا سی، مینوں کسے اللہ والے نے دسیا عزت چاہنا ہے تے مسجد نال جڑ جا، ترقیاں چاہنا ہے تے مسجد دی خدمت کریا کر۔ میں اس دن تو مسجد دے باتھ روم صاف کرنے شروع کر دیتے نے۔ مینوں نہیں پتا لگا اللہ نے مینوں فیکٹریاں دا مالک کیویں بنا دیتا، کارخانیاں دا مالک کیویں بنا دیتا، کوٹھیاں دا مالک کیویں بنا دیتا، پلازیاں دا مالک کیویں بنا دیتا۔ میرا جتھے دل کردا ہے میں جیب چ روپیے کڑ کڑ خرچ کری آنا، اللہ دے گھر دی خدمت کرنا، اللہ مینوں ترقیاں اور برکتاں عطا کرتا ہے۔ مسجد نال جڑ جو اور مسجد دی خدمت کرو، مسجد نو اللہ دا گھر سمجھ کے اے نہ ویکھیا کرو میری ذمہ داری کی ہے تے میں کی کرنا تے فلاں کی کرنا، نہیں، مسجد نو اللہ دا گھر سمجھ کے اپنے آپ نو مسجد دے خادم سمجھیا کرو۔ اے نہیں کہ فلانا خادم ہے تے او کرے تے میں کا تو کرا، نہیں، ہر بندہ اپنے آپ نو
اپنے آپ نو اللہ دے گھر دا خادم سمجھے، خدمت گزار سمجھے، اللہ دے گھر دی خدمت شروع کر دے، اللہ انہوں عزت اور برکت عطا کر دے گا۔ حضرت ابراہیم علیہ السلام مسجد دا مالک بنن دا نہیں سوچیا، بلکہ مسجد نو آباد کرن دا سوچیا ہے۔ کہنے لگے یا اللہ اپنے گھر نو آباد کر، جویں تیرا گھر ساری کائنات وچوں اللہ ہے، اسی طرح اے دے اندر خطیب بھی ساری کائنات چوں اللہ بھیج دے۔ اللہ خطیب کیوں جیا ہونا چاہیے؟ سن ابراہیم علیہ السلام دیاں شرطاں، ابراہیم علیہ السلام دی پسند کہ یا اللہ خطیب کہو جیا ہوے، یتلو علیہم آیاتک وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔ کہندے نے یا اللہ او خطیب ہوئے جڑا تیرا قرآن سناوے تے حدیث سناوے، قرآن و حدیث سناؤن والا، لوگاں دی اصلاح کرن والا، لوگاں دے عقیدے درست کرن والا، لوگاں دی خیر خواہی کرن والا، لوگاں دے تزکیے کرن والا۔ سنتے آن نال پھر اللہ نے جواب دیتا، فرمایا ہو والذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ۔ فرمایا میرے خلیل نے جڑیاں شرطاں لائیاں سی میں ساریاں شرطاں پوریاں کر دیتیاں۔ فرمایا اللہ قد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین۔ میں قربان جاواں رب نے ساریاں شرطاں پوریاں کیتیاں، کیونکہ منگن والا کون ہے؟ ہائے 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 سبحان اللہ، منگن والا کون ہے اور منگن کتے دے آئے، منگن کدے کولوں دے آئے، منگن کی دے آئے۔ سنتے آن نال میں قربان جاواں منگن والا تے جدے کولوں منگے آئے، جتے کھلوں کے منگے آئے تے کی منگے آئے۔ اللہ پاک دا قرآن کہہ رہے آئے منگن والا کون ہے؟ وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا۔ منگن والا کون ہے؟ رب دا خلیل ہے، اللہ دا محبوب ہے، اللہ دا پیارا ہے، منگن والا ہے خلیل اللہ۔ کتے کھلو کے منگ رہے آئے جڑا بیت اللہ آمین کہن والا ذبیح اللہ، منگن والا خلیل اللہ، جتے منگے آئے بیت اللہ، جدے کولوں منگے آئے او سارے جہان دا اللہ، اور کی منگے آئے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ پھر رب نے شرطاں پوریاں کر کے آکھیا کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا ویزکیکم ویعلمکم الکتاب والحکمہ ویعلمکم ما لم تکونوا تعلمون۔ اللہ پاک نے پھر ساریاں شرطاں پوریاں کیتیاں تے میرے شیخ القرآن نے بڑا پیارا ترجمہ کیتا، مولانا محمد حسین شیخو پوری سب کو رحمت اللہ علیہ، اللہ جنت اعلی مقام عطا فرمائے۔ انہاں بڑی پیاری پھر ترجمانی کی تھی کہ مکے چن چڑھیا جگلو ہوئی۔ کیوں جی رانا امتیاز صاحب؟ ہاں یہ تہاڈی فرمائش ہوندی کہ آ ضرور سناؤ۔ اللہ پاک صحت والی لمبی زندگی عطا فرمائے۔ اج محترم جناب بھائی طارق ریحان صاحب تشریف لے آئے نے، مینوں انج ہی لگن دیا ہے جویں ماشاءاللہ سامنے حاجی اسحاق ریحان صاحب بیٹھے نے۔ اللہ پاک حاجی ریحان صاحب دی مغفرت فرمائے، اللہ پاک اسحاق ریحان صاحب دے درجات بلند فرمائے۔
कैसा समा सी इत्थे ही आना ते सामने बहना ते मुहब्बत प्यार करना ते हौसला अफजाई करनी। अल्लाह उस मर्द मुजाहिद दे दराजात बुलंद फरमा, अल्लाह उहदी कबर नूं जन्नत दा बाग बना, अल्लाह उन्हां दे बरादर मोहतरम दा सही जान नशीन बना। मैं कुर्बान जावां बाबे शेखूपुरी ने तर्जमा कीता, मक्के चन चढ़िया जग लोई ओ काली कुफर दी रात मकान आया, ओ गोते खांदे बैरे जुलमात अंदर, गोते खांदे बैरे जुलमात अंदर, फसे होया गुनाहां दी विच दलदल ते बाहों फड़ के मुशफक बन्ने लौण आया, ते राह भुलिया जांदियां राहियां नूं ओ गली बाग बहिश्त वखाउण आया, ते सानू दिओ मुबारकां आन लोको, ओ सानू दिओ मुबारकां आन लोको, के साडे सुते होए नसीब जगाउण आया। मैं कुर्बान जावां नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम आए, आप दी सीरत दा तज़किरा है आप दे आउण तो पहलों। मैं कुर्बान जावां दुनिया दा हर बंदा ओदा तज़किरा करिए ते बचपन तो शुरू करीदा है, लड़कपन तो शुरू करीदा है या पैदाइश तो शुरू करीदा है। ये हस्ती कौन है जिन्ना दा तज़किरा शुरू करीदा है ते दुनिया बनन तो पहलों शुरू करीदा है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ फरमा सन, सहाबी अर्ज करदा है महबूब जी तुहानू किवें पता लगा तुहानू अल्लाह पाक ने खातमुन नबिय्यीन बनाया है। सहाबी सवाल करदा है महबूब जी अल्लाह पाक ने तुहानू किदों दा खातमुन नबिय्यीन बनाया है, खत्मे नबुव्वत दा ताज अता कीता है, अल्लाह पाक ने किदों तो तुहानू ये मुकाम और मर्तबा अता कीता है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मैनू ये अल्लाह ने मुकाम अता कीता कोतेब तो खोतेमा बिन नबिय्यून व आदम बैन रूह वल जसद औ कमा काल व आदम बैनल माए व तीन। नबी पाक ने फरमाया अल्लाह ने मैनू ए मनसब मुकाम ए मर्तबा ए शान उदों तो अता कर छड़ीए जो आदम अलैहिस्सलाम नू पैदा करने वास्ते अल्लाह ने हजे मिट्टी गो के रखी सी, हजे आदम मिट्टी और पानी दे दरमियान सी, आदम हजे बनया नहीं, अल्लाह ने मैनू ए मुकाम अता कर दिता सी। फरमाया हजे ते आदम भी नहीं सी बनया, इंसानियत नहीं बनी, इंसानियत दा बाप हजे पैदा नहीं होया कि अल्लाह ने मैनू ये मुकाम और मर्तबा अता कर दिता है। ते बाबे समसाम ने मुहब्बत नाल लिखिया है, अगे बाबा शेखूपुरी सी हुण बाबा समसाम है। अल्लाह बाबे समसाम दे दराजात बुलंद फरमा, अल्लाह बाबे समसाम दी कबर नूं जन्नत दा बाग बना। तुसी आउंदे हो ना दूरों दूरों टाइम नाल जुमे तो पहले मुहब्बतां लैके प्यार लैके ते मैं फिर तुहाडे प्यार नूं पूरा करना है। मोहतरम जनाब भाई याहिया साहब तशरीफ लियाउंदे ने अपनी मस्जिद छड्ड के, मैनूं बड़ा एहसास है। अल्लाह पाक इन्हां दी इस मुहब्बत नूं कबूल फरमाए। ते मोहतरम हाफिज अनवर साहब इन्हां दी रूटीन है, फोन करदे ने जुमे तो पहलों हाफिज साहब आ रहे हो, हाफिज साहब आ रहे हो। अल्लाह इन्हां दी मुहब्बत कबूल फरमाए, अल्लाह पाक सेहत वाली लंबी उम्र अता फरमाए। बाबे समसाम ने फिर तर्जमा किया बाबा दा काफ कुन दियां मंज़िलां अजे पहली सन, काफ कुन दियां मंज़िलां अजे पहली सन, ते जदों मेरे मुहम्मद दी लोई होई सी ते रब ने लिख दिता खत्म रिसालतां दा, ते रब ने लिख दिता खत्म रिसालतां दा, ते मिट्टी आदम दी अजे गोई होई सी
او آیا سارے جہان دا پیر بن کے تے جدی وچ بائبل پیش گوئی ہوئی سی سمسام اس زمین نو پاگ لگے سمسام اس زمین نو پاگ لگے تے جیڑی مدتاں تو اگے موئی ہوئی سی اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ولادت تو پہلوں دے حالات نے حضرت ابراہیم علیہ السلام نے دعاواں کیتیاں نے خود نبی پاک نے فرمایا ہے آپ نے فرمایا انا دعوت ابی ابراہیم فرمایا لوگو میں اپنے باپ ابراہیم علیہ السلام دی دعا بن کے آیا کی مطلب ابراہیم علیہ السلام نے رب کولوں مینوں منگ کے لے آئے میں اپنے باپ ابراہیم دی دعا بن کے آیا وبشارت عیسیٰ تے میں عیسیٰ علیہ السلام دی بشارت بن کے آیا یا امی تے میں اپنی ماں آمینہ دے خواب دی تعبیر بن کے آیا حضرت عیسیٰ علیہ السلام بھی بشارتاں دین دے گئے اللہ پاک نے فرمایا پہلو تے اونجی چرچے اونجی تذکرے صفتاں دا تذکرہ نشانیاں دا تذکرہ علامات دا تذکرہ پر حضرت عیسیٰ علیہ السلام نے نام تک بیان کر دیتا کہنے لگے وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِهِ اسْمُهُ احمد کہندے ہیں لوگوں میرے تو بعد ایک نبی آئے گا میں اے بنی اسرائیل میں تواڈے وال اللہ دا رسول بن کے آیا اپنے تو پہلی کتاب تورات دی تصدیق کرنے واسطے آیا اور کدے واسطے آیا میری آمد دا مقصد میرے آن دا مقصد ومبشرا برسول یاتی من بعد اسمہ احمد میں دسن واسطے آیا میرے تو بعد ایک نبی آئے گا میرے تو بعد ایک رسول آئے گا جدا نام احمد ہوئے گا تے نبی پاک نے فرمایا ورؤیا امی تے میں اپنی ماں دے خواب دی تعبیر بن کے آیا ہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ولادت باسعادت تو قبل دے حالات حضرت ابراہیم علیہ السلام دا بیٹا اسماعیل علیہ السلام دے 12 بیٹے 12 دے وچوں ایک دا نام کدار دی اولاد دے وچوں آگے جا کے انہاں دا بیٹا عدنان دی اولاد دے وچوں آگے جا کے انہاں دا بیٹا قصی دی اولاد دے وچوں آگے جا کے انہاں دا بیٹا ہاشم کون ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا پردادا ہے کون ہے پردادا ہے نبی پاک دا باپ عبداللہ دادا تے پردادا ہاشم نو ہاشم کیوں کیا جاندہ ہے کیونکہ جڑے لوگ مکے آندے سن بیت اللہ دے طواف واسطے عبادت واسطے انہاں واسطے میزبانی دا اہتمام کردا سی کھانے دا اہتمام کردا سی میزبان سی اللہ دے گھر دے مہماناں دا گوشت پکا کے اونٹ ذبح کر کے گوشت پکا کے شوربہ بنا کے روٹیاں پکا کے روٹیاں دے ٹکڑے توڑ کے شوربے دے اندر بگو کے تے پھر حاجیاں نو کھانا کھلاندا سی تے عربی دے اندر ٹکڑے توڑن والے نو کہندے نے ہاشم کی آندے نے ہاشم اے ٹکڑے توڑ کے روٹی دے پیوں کے کھواندا سی تا واسطے دا نام معروف ہو گیا ہاشم تے ہاشم نے مکے دے اندر اولاد موجود ہے شادی بھی ہوئی ہے ایک دن سفر کیتا ہے تجارت دا سفر کردیاں پہنچ گئے یسرب دے علاقے وال اوتھے جا کے ایک عورت نے شادی کیتی شادی کر کے اگے چلے گئے تجارت واسطے اللہ دا کرنا واپس آئے انتقال ہو گیا نبی پاک دے پردادا محترم سیدنا ہاشم دا انتقال ہو گیا
ਜਿਹੜੀ ਸ਼ਾਦੀ ਕੀਤੀ ਸੀ ਯਸਰਬ ਦੇ ਇਲਾਕੇ ਦੇ ਅੰਦਰ, ਉੱਥੇ ਅੱਲਾ ਨੇ ਬਾਅਦ ਦੇ ਅੰਦਰ ਬੇਟਾ ਅਤਾ ਕੀਤਾ। ਮੱਕੇ ਦੇ ਅੰਦਰ ਹਾਸ਼ਮ ਦੇ ਭਰਾ ਮੁਤਲਿਬ, ਹਾਸ਼ਮ ਦੇ ਭਰਾ ਦਾ ਨਾਮ ਮੁਤਲਿਬ, ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਪੜਦਾਦੇ ਦਾ ਭਾਈ ਮੁਤਲਿਬ। ਮੁਤਲਿਬ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗਾ ਕਿ ਮੇਰਾ ਭਰਾ ਹਾਸ਼ਿਮ, ਉਹਨੇ ਯਸਰਬ ਦੇ ਇਲਾਕੇ 'ਚ ਸ਼ਾਦੀ ਕੀਤੀ ਸੀ, ਉੱਥੇ ਅੱਲਾ ਨੇ ਬੇਟਾ ਵੀ ਦਿੱਤਾ ਹੈ, ਤੇ ਮੈਂ ਆਪਣੇ ਭਤੀਜੇ ਨੂੰ ਲੈ ਕੇ ਆਵਾਂ, ਆਪਣੇ ਭਰਾ ਦੀ ਨਿਸ਼ਾਨੀ ਨੂੰ ਲੈ ਕੇ ਆਵਾਂ। ਮੁਤਲਿਬ ਗਏ, ਪੁੱਛਦੇ ਪੁਛਾਂਦੇ ਯਸਰਬ ਦੇ ਇਲਾਕੇ ਦੇ ਅੰਦਰ, ਪਤਾ ਲੱਗਾ ਕਿ ਹਾਂ ਇੱਥੇ ਖਾਨਦਾਨ ਦੇ ਅੰਦਰ ਸ਼ਾਦੀ ਕੀਤੀ ਸੀ, ਉਹਨਾਂ ਦੀ ਬੇਵਾ ਭਾਬੀ ਮੌਜੂਦ ਹੈ, ਭਤੀਜਾ ਮੌਜੂਦ ਹੈ। ਇਹ ਭਤੀਜਾ ਕੌਣ ਹੈ? ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਦਾਦਾ ਹੈ, ਹਾਸ਼ਮ ਦਾ ਬੇਟਾ ਹੈ ਔਰ ਮੁਤਲਿਬ ਦਾ ਭਤੀਜਾ ਹੈ। ਔਰ ਇਹਦਾ ਨਾਮ ਕੀ ਹੈ? ਨਾਮ ਕੀ ਹੈ? ਨਹੀਂ, ਨਾਮ ਸੀ ਸ਼ੈਬਾ। ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਦਾਦਾ ਜਦੋਂ ਪੈਦਾ ਹੋਇਆ, ਸਰਦਾਰ ਅਬਦੁਲ ਮੁਤਲਿਬ ਜਦੋਂ ਪੈਦਾ ਹੋਇਆ, ਸਿਰ ਦੇ ਵਾਲਾਂ ਦੇ ਅੰਦਰ ਸਫੈਦੀ ਸੀ, ਕੁਝ ਵਾਲ ਸਫੇਦ ਸਨ, ਤੇ ਇਹਦੇ ਵਾਲ ਸਫੇਦ ਹੁਣ ਕੀ ਆਉਂਦੇ ਹੋ? ਬੁੱਢਾ, ਬੁੱਢਾ ਹੋ ਗਿਆ, ਹੁਣ ਬੁੱਢਾ ਹੋ ਗਿਆ। ਤੇ ਬੁੱਢੇ ਨੂੰ ਅਰਬੀ ਦੇ ਅੰਦਰ ਸ਼ੈਬਾ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜਾਂ ਸ਼ੀਬਾ ਕਹਿੰਦੇ ਨੇ। ਜਦੋਂ ਪੈਦਾ ਹੋਏ ਸਰਦਾਰ ਅਬਦੁਲ ਮੁਤਲਿਬ, ਸਿਰ ਦੇ ਵਾਲਾਂ ਦੇ ਅੰਦਰ ਸਫੈਦੀ ਸੀ, ਕੁਝ ਵਾਲ ਸਫੇਦ ਸਨ, ਜਿਹੜਾ ਵੇਖਿਓ ਬੁੱਢਾ ਹੈ, ਇਹ ਬਾਬਾ ਹੈ। ਇਹੋ ਹੀ ਨਾਮ ਉਹਦਾ ਰੱਖ ਦਿੱਤਾ ਗਿਆ ਸ਼ੈਬਾ। ਅਸਲ ਨਾਮ ਸੀ ਸ਼ੈਬਾ। ਅਬਦੁਲ ਮੁਤਲਿਬ ਕਿਵੇਂ ਬਣੇ? ਜਦੋਂ ਇਹਨਾਂ ਦਾ ਚਾਚਾ ਮੁਤਲਿਬ, ਹਾਸ਼ਮ ਦਾ ਭਰਾ, ਗਿਆ ਇਹਨਾਂ ਨੂੰ ਲੈਣ ਵਾਸਤੇ, ਤੇ ਭਾਬੀ ਕਹਿਣ ਲੱਗੀ ਚੂੰਕਿ ਮੇਰਾ ਖਾਮਨ ਤਾਂ ਫੌਤ ਹੋ ਗਿਆ ਤੇ ਮੈਂ ਜਾ ਕੇ ਕੀ ਕਰਨਾ, ਮੈਂ ਤੇ ਹੋਰ ਨਿਕਾਹ ਕਰ ਲਵਾਂਗੀ, ਇਹ ਤੁਹਾਡਾ ਭਤੀਜਾ ਹੈ, ਤੁਹਾਡੀ ਅਮਾਨਤ ਹੈ, ਖੜਨਾ ਚਾਹੁੰਦੇ ਹੋ ਲੈ ਜਾਓ। ਕਹਿਣ ਲੱਗੇ ਠੀਕ ਹੈ, ਮੇਰੇ ਭਤੀਜੇ ਨੂੰ ਤਿਆਰ ਕਰ ਦੇ ਤੇ ਮੈਂ ਨਾਲ ਲੈ ਕੇ ਜਾਣਾ ਹੈ। ਤੇ ਸ਼ੈਬਾ ਦੀ ਵਾਲਦਾ ਨੇ ਨਵਾ ਕੇ ਕੱਪੜੇ ਪਾ ਕੇ ਸਿਰ ਨੂੰ ਤੇਲ ਲਾ ਦਿੱਤਾ। ਉਦੋਂ ਕਿਹੜਾ ਕੋਈ ਕਰੀਮਾਂ ਕਰੂਮਾਂ ਹੁੰਦੀਆਂ ਸਨ, ਉਹ ਤੇਲ ਮੂੰਹ ਨੂੰ ਵੀ ਲਾ ਦਿੱਤਾ। ਚਲੋ ਮੂੰਹ ਚਮਕਣ ਲੱਗ ਪਿਆ, ਨਾਲ ਰਵਾਨਾ ਕਰ ਦਿੱਤਾ। ਊਂਟ ਤੇ ਬਿਠਾ ਕੇ ਮੁਤਲਿਬ ਆਪਣੇ ਭਤੀਜੇ ਨੂੰ ਲੈ ਕੇ ਆ ਰਿਹਾ ਹੈ, ਤੇ ਰਸਤੇ ਦੇ ਅੰਦਰ ਰੇਗਿਸਤਾਨ ਹੈ, ਊਂਟ ਦਾ ਸਫ਼ਰ ਹੈ, ਰੇਤ ਉੱਡ ਉੱਡ ਕੇ, ਤੇ ਮੂੰਹ ਤੇ ਤੇਲ ਲੱਗਾ ਸੀ, ਸਿਰ ਨੂੰ ਤੇਲ ਲੱਗਾ ਸੀ, ਉਹ ਘੱਟਾ ਤੇ ਮਿੱਟੀ ਤੇ ਰੇਤ ਸਾਰਾ ਕੁਝ ਜੰਮ ਗਿਆ। ਜਦੋਂ ਮੱਕੇ ਤੱਕ ਪਹੁੰਚੇ, ਮੱਕੇ ਦੇ ਅੰਦਰ ਦਾਖਲ ਹੋਏ, ਜਿਹੜਾ ਵੇਖੇ ਮੁਤਲਿਬ ਆਇਆ ਹੈ ਤੇ ਨਾਲ ਇਹਦੇ ਕੌਣ ਹੈ? ਕਹਿਣ ਲੱਗੇ ਤਜਾਰਤ ਵਾਸਤੇ ਨਿਕਲਿਆ, ਲੱਗਦਾ ਕੋਈ ਗੁਲਾਮ ਖਰੀਦ ਕੇ ਲਿਆਇਆ ਹੈ। ਔਰ ਜਿਹੋ ਜਿਹੀ ਹਾਲਤ ਕਫੀਅਤ ਬਣੀ ਸੀ ਬੱਚੇ ਦੀ, ਕੱਪੜੇ ਗੰਦੇ, ਸਿਰ ਦੇ ਵਾਲ ਗੰਦੇ, ਕਹਿਣ ਲੱਗੇ ਲੱਗਦਾ ਹੈ ਕੋਈ ਗੁਲਾਮ ਖਰੀਦ ਕੇ ਲਿਆਇਆ ਹੈ। ਜਿਹੜਾ ਪੁੱਛੇ ਕੌਣ ਹੈ? ਇਹ ਮੁਤਲਿਬ ਹੈ, ਤੇ ਉਹ ਅਬਦੁਲ ਮੁਤਲਿਬ ਹੈ, ਮੁਤਲਿਬ ਦਾ ਗੁਲਾਮ ਹੈ। ਇੰਜ ਮਾਰੂਫ ਹੋ ਗਏ ਅਬਦੁਲ ਮੁਤਲਿਬ। ਵੈਸੇ ਨਾਮ ਸ਼ੈਬਾ ਸੀ। ਜਿਹੜਾ ਪੁੱਛੇ ਕੌਣ ਆਇਆ ਹੈ, ਆ ਊਂਟ ਤੇ ਕੌਣ ਆ ਰਿਹਾ ਹੈ? ਮੱਕੇ ਦਾ ਸਰਦਾਰ ਸੀ ਹਾਸ਼ਿਮ, ਉਹਦਾ ਭਰਾ ਮੁਤਲਿਬ ਆ ਰਿਹਾ ਹੈ। ਉਹਦੇ ਨਾਲ ਕੌਣ ਹੈ? ਮੁਤਲਿਬ ਦਾ ਗੁਲਾਮ ਹੈ, ਅਬਦੁਲ ਮੁਤਲਿਬ ਹੈ। ਇੱਕ ਮੁਤਲਿਬ ਹੈ ਔਰ ਦੂਸਰਾ ਅਬਦੁਲ ਮੁਤਲਿਬ ਹੈ। ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਨਾਮ ਮਾਰੂਫ ਹੋ ਗਿਆ। ਸਰਦਾਰ ਅਬਦੁਲ ਮੁਤਲਿਬ ਦੇ ਚਾਚੇ ਦਾ ਨਾਮ ਸੀ ਮੁਤਲਿਬ, ਇਹਨਾਂ ਦਾ ਨਾਮ ਸੀ ਸ਼ੈਬਾ। ਬਹਰਹਾਲ ਸਰਦਾਰ ਅਬਦੁਲ ਮੁਤਲਿਬ ਮੱਕੇ ਦੇ ਅੰਦਰ ਆ ਗਏ, ਆਪਣੇ ਖਾਨਦਾਨ ਔਰ ਬਰਾਦਰੀ ਦੇ ਅੰਦਰ ਜਵਾਨ ਹੋਏ, ਸ਼ਾਦੀ ਹੋਈ, ਬੱਚੇ ਹੋਏ। ਇਹਨਾਂ ਦਾ ਇੱਕ ਬੇਟਾ ਹੈ ਸਰਦਾਰ ਅਬਦੁੱਲਾ। ਕੀ ਨਾਮ? सरदार अब्दुल्ला। मैं बात मुख्तसर कर रहा, वैसे वाकयात तफसीलात बहुत ज़्यादा नहीं क्योंकि टाइम थोड़ा है। सरदार अब्दुल्ला दी शादी हुई बनु जोरा कबीले दे सरदार ने वाहब, बनु जोरा कबीले दा सरदार वाहब, ओदी बेटी आमिना, ओदे नाल शादी हुई। नबी पाक दा दादा अब्दुल मुतलिब ये भी अपने कबीले दा सरदार है, ते नबी पाक दा नाना वाहब वो भी अपने कबीले बनु जोहरा दा। जरा नबी होंदा है, उहदा हसब आला होंदा है, नसब आला होंदा है, खानदान आला होंदा है, बरादरी कौम कबीला आला होंदा है। आप दा दादा भी सरदार ते नाना भी सरदार। बनु जोहरा कबीले दे सरदार वाहब दी बेटी आमिना दे नाल, आमिना बिनते वाहब दे नाल सरदार अब्दुल्ला दी शादी हो गई। शादी नू 2-3 महीने गुजरे ने ते सरदार अब्दुल्ला तजारत वास्ते यसरफ दे अंदर चले गए। जो यसरफ दे अंदर तजारत वास्ते गए ने, अल्लाह दा करना बीमारी आ गई। सरदार अब्दुल्ला यसरफ दे इलाके दे अंदर वफात पा गए। जिदों तजारती काफला वापस आया, सरदार अब्दुल मुतलिब दे कोल सारा माल वापस आ गया है, पर माल वाला सरदार अब्दुल मुतलिब ने खाली समान वेखिया, सवारियां वेखियां, अखां भर गईयां, रोन लग पे।
بی بی سیدہ آمنہ نو خبر ملی, رون لگ پئیاں کہ میرا خامد سردار عبداللہ وفات پا گیا ہے اس عالم دے اندر, کہ او دی نشانی میرے پیٹ دے اندر ہے, او دی امانت میرے کول ہے, اور او دے دنیا تے آن تو پہلوں باپ چلا گیا ہے. تے بی بی آمنہ غم دے اندر نے, پریشان نے, غمگین نے. ہجے جوانی دا عالم, شادی نو 2-3 مہینے ہوئے نے تے خامد فوت ہو گیا, اور اگوں آن والے مہمان دی آمد. بی بی آمنہ بڑی پریشان ہے تے پریشانی دے اندر بیٹھیاں بیٹھیاں کہہ لگیاں, افا جان نے بول بتائے من بنی ہاشم وجاورا لادن خارج من الغماغم دعته المنایا دعوتن فاجبا ما ترکت فی الناس مثل ابن ہاشم. بی بی آمنہ غم دے اندر کہہ رہیاں نے تے اہل دل نے انہاں لفظاں دا ترجمہ اپنے الفاظ دے اندر کیتا. کی آندیاں نے او ستا جا یسرب دے اندر, او کر گیا بطحا خالی, ستا جا یسرب دے اندر تے کر گیا بطحا خالی. قبر دا اجو ساتھی بنیا, باغ میرے دا مالی. موت بلایا تے حاضر ہویا, موت بلایا تے حاضر ہویا, او کیتی ہے اس تیاری, او دے ورگا ہن ملنا نہیں, ویخ برادری ساری. نبی پاک صلی اللہ علیہ وسلم ہجے دنیا تے آئے نہیں, اے آن تو پہلوں دے واقعات نبی پاک دے والد محترم دنیا تو چلے گئے. گلا مختصر وقت گزردا گیا. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد تو تقریباً 55 دن پہلوں, نبی پاک دی ولادت تو تقریباً 55 دن پہلوں مکے دے اندر ایک بہت بڑا واقعہ ہو گیا. اس واقعے نو فیل والا واقعہ کیا جاندا ہے, اس سال نو عام الفیل والا سال کیا جاندا ہے. نبی پاک جس سال پیدا ہوئے اے عام الفیل والا سال, عام الفیل والا سال کیوں کیا جاندا ہے؟ آپ دی ولادت تو تقریباً 55 دن پہلوں مکے دے اندر ایک بہت بڑا واقعہ ہویا. کی ہویا کہ ابرا کافر یمن دا بادشاہ ہے, انہیں ویکھیا سارے لوگ مکے جا کے تے بیت اللہ دے طواف کردے نے, انہیں یمن دے اندر ایک گھر بنوایا, کہنے لگا ایتھے آ کے تے ایدا طواف کریا کرو. ایک مجاہد نو غصہ چڑھیا, انہیں آکھیا اللہ دے گھر دے مقابلے دے اندر گھر بناوندا ہے. غصہ چڑھ گیا, کلمہ نہیں سی پڑھیا, مسلمان نہیں سی, لیکن غیرت مند سی. اللہ دے گھر دے مقابلے چ بنے گھر تے کوئی کرے او دا طواف, غیرت آتی ہے کہ نہیں؟ کیوں بھائی غیرت آتی ہے کہ نہیں؟ سبحان اللہ. ہن کتوں آنی ہے؟ ابا نو 50 روپیے دا بیت اللہ ملتا ہے, انہیں آنے گھر کر کے رکھ کے سارے 4 چفیرے گھومتے ہیں. اب مارکیٹاں وکن نہیں دے 50 روپے دا 100 روپے دا بیت اللہ, اور بچے خرید کے گھر جا کے سیم دے وچ رکھ کے اور 4 چفیرے وہ گھومتے ہیں. کو کسی نو غیرت آتی ہے؟ ہجے نبی پاک پیدا نہیں ہوئے اس مجاہد نو غیرت آئی. اللہ دے گھر دے مقابلے وچ بنے گھر, بیت اللہ دا بنے ماڈل, اللہ دے گھر دا بنے نمونہ, اور کوئی او دے گرد چکر لگائے. انہیں جا کے اوتے گندگی پھیلا دیتی, واش روم کر دیتا او دے اندر. ابرا نے ویکھیا تے غصہ چڑھ گیا, آندا میرا بنایا ہویا گھر گندا کیتا ہے, جڑا تواڈے کول مکے دے اندر ہے میں اونجی گرا دیاں گا. میں گندا نہیں کرنا بلکہ میں اونجی ختم کر دینا ہے. انہیں اپنے نال 60,000 دا لشکر لیا, جنگ جو نے تے نال دلیر تے پہلوان, اپنے نال اسلحہ تے ہتھیار, نال ہاتھیاں دا دستہ ہے, 9 ہاتھی یا 12 ہاتھی, ہاتھیاں دا سردار محمود او دے اتے بیٹھا ہے ابرا, اور مکے
मक्के दे उत्ते चढ़ाई कर दी। कहने लगा मैं बैतुल्ला रहन नहीं देना। मक्के दे करीब आके मक्के दे बाहर डेरा डाल लिया, अपना नुमाइंदा भेजिया, पहलों लुट मार शुरू की। मक्के वालियां दा समान, इन्हां दियां सवारियां, इन्हां दा माल, इन्हां दे ऊंट सारे घेर कार के कब्जे दे अंदर ले ले। अपना रोब विखाया कि मैं आ गया वहां, पता लग जाए। फिर अपना नुमाइंदा भेजिया, कहने लगा जाके मक्के वालियां नूं इतला कर दे कि मैं कदे वास्ते आया। उन्हें आके पूछया तुहाडा मक्के दा सरदार कौन है? उन्हें आख्या सरदार अब्दुल मुत्तलिब है। मिलिया ते मिल के कहने लगा सरदार जी असी जड़ा माल लुटे आए ते तुहाडे माल मवैशी ते ऊंट पकड़ लेने, साडा इरादा लुट मारदा नहीं, असी आए हैं सिर्फ बैतुल्ला नूं ढाण वास्ते, गिराण वास्ते ते इनू बचाउण वास्ते। अगे आओगे ते फिर असी तुहाडा भी मुकाबला करांगे, जे छड्ड के पासे हो जाओगे तुहाडी साडी लड़ाई कोई नहीं, असी ये कर रहन नहीं देना। सरदार अब्दुल मुत्तलिब ने गल सुनी ते उठ के नाल तुर पे अबरा दे नाल गुफ्तगू करने वास्ते। जदों अबरा ने वेखिया कि मक्के दा सरदार अब्दुल मुत्तलिब खुद चल के आ गया है, अबरा दे उत्ते बड़ा रोब तारी हो गया, दबदबा पै गया। सरदार आउंदियां वेख के, चौधरी आउंदियां वेख के अबरा फौरन अपने तख्त तो नीचे उतर आया, सरदार दा इस्तकबाल कीता और उहदे नाल बैठ गया। कहने लगा सरदार जी किवें आए हो? सरदार अब्दुल मुत्तलिब कहने लगे तेरे साथियां ने, तेरे जंगजुआ ने, तेरे नौकरां ने, खादमा ने मेरे 200 ऊंट पकड़ लेने, कब्जा कर लिया है। मैं इस वास्ते आया वहां कि मेरे ऊंट मैनू वापस कर दियो। अबरा वेख के हैरान हो गया, हुंदा सरदार जी किधर आए हो? हुंदे अपने ऊंट लैन आया। सरदार जी ऊंट लैन आए हो? जी। कहने लगा जो मैं आउंदियां वेखिया सी मेरे उत्ते बड़ा रोब पै गया सी, मैं क्या सरदार आ गया खरे की कर देगा। मैं दसिया है कि मैं बैतुल्ला ढाण आया ते तेनू बैतुल्ला दी फिक्र ही कोई नहीं, अपने ऊंट पिया मंगना है। वेखण नूं चौधरी लगदा सैं पर गल चौधरियां वाली नहीं कीती। मैं तुहाडी इज्जत दी निशानी बैतुल्ला नूं ढाणा चाहना ते तू ऊंट पिया मंगना है। सरदार अब्दुल मुत्तलिब कहने लगे हुण अगली गल करा, होर हैरान हो जाएगा। इन्नी गल ते हैरान हो गया है, अगली गल करा। ये कितने लिखा है तबकात इब्ने साद दे अंदर और सीरत इब्ने हिशाम दे अंदर। सरदार कहने लगा अगली गल करा, कहला करो। सरदार साहब फरमांदे ने आना रब्बुल इबले व इन्ना लिल बैत रब्बन। अबरा मैं ऊंटां दा मालक हाँ, मैनू ऊंटां दी फिक्र है, इस घर दा मालक मैं नहीं, इस घर दा मालक कोई होर है। मैनू अपने माल दी फिक्र है, ओनू अपने घर दी फिक्र है। अबरा मेरे ऊंट वापस कर दे, मैं पिछा हो जाना। घर जाने ते घर वाला जाने, अगा हो के वेख। हाँ हुण पता लगा ही अबरा मैं किधर आया। कह लगा ठीक है पकड़ो अपने ऊंट। ऊंट वापस कीते। सरदार अब्दुल मुत्तलिब वापस आए। सारे मक्के वालियां क्या कर छड़ दियो, खाली कर दियो, करन दियो जो करदा है। सारे घरों निकले ते पहाड़ियां दे उत्ते चढ़ गए। सरदार अब्दुल मुत्तलिब निकले ते बैतुल्ला वाल चले गए। बैतुल्ला दे दरवाजे दे अगे खड़िया होके बैतुल्ला दा कुंडा पकड़ के, दलीज पकड़ के। अल्लाह इहो जिहा मौका सानू भी दे दे, अल्लाह बार बार दे दे। अल्लाह जिन्हां कोल तौफीक नहीं, वसैल नहीं, अपने घर नहीं, अपने कारोबार नहीं, अल्लाह उन्होंने छेती लै जा। अल्लाह जेडे गरीब ने, मजदूर ने, दिहाड़ीदार ने, जिन्हां दे पासपोर्ट भी नहीं बने, जिन्हों उम्मीद ही नहीं कि असीं भी कहीं जावांगे, अल्लाह उन्होंने बार बार लै जा। अल्लाह सारियां नूं बार बार हज भी करवा दे ते उमरे भी करवा दे।
اللہ بیت اللہ دی دلیز پکڑن دی، حجر اسود چمن دی، حتیم وچ داخل ہون دی، مزاب رحمت تھلے کھلون دی، بیت اللہ دے طواف کرن دی، سامنے بیٹھ کے قرآن پڑھن دی اللہ توفیق عطا فرما۔ بیت اللہ دا دروازہ پکڑیا، دلیز پکڑی تے کنڈا پکڑیا تے کہہ لگے اللہم ان العبد یمنع رحلہ فمنع حلالکا لا یغلبن صلیبہم ومحالہم غدوا محالکا ان کنت تارکہم وقبلتنا فامر ما بدا لگا۔ کہندے نے یا اللہ ہر بندہ اپنے گھر دا پاسبان ہوندا ہے، او دا گھر پاویں کوٹھی ہوے تے پاویں کلی ہوے، ہر بندہ اپنے گھر دا محافظ ہوندا ہے۔ یا اللہ تو تیرا گھر ہے، تو اپنے گھر دا محافظ ہے۔ یا اللہ ویکھی کتے کل نو نہ دیاں صلیباں اور او دشمن تیرے تے غالب نہ آ جانے، گھر نو نہ گرا دے۔ اللہ اپنے گھر دیاں حفاظتاں کر، کنڈی پکڑ کے دلیز پکڑ کے دعاواں کر کے سردار عبدالمطلب بھی پہاڑی اتے چلے گئے۔ ابرا کافر نے اپنا لشکر اٹھایا تے بیت اللہ تے حملہ کرنا چاہیا، اگے ود آئے تے محمود ہاتھی رک گیا، اے دے غلام لاٹھیاں مار دینے، کچوکے مار دینے، اگے نہیں وددا، سجے توڑ دینے تردا ہے، کھبے توڑ دینے تردا ہے، اگے توڑ دینے اگے نو تردا نہیں، ہاتھی جم گیا۔ ہائے میرے اللہ، اللہ پاک نے منظر ویکھیا کہ مکے والے جو بیت اللہ دے نام تے کمائیاں کھان والے، چندے کھان والے، بیت اللہ دی وجہ تو عزت کروان والے، اج گھر چھڑ کے تے پہاڑیاں اتے چڑھ گئے نے۔ رب نے پھر اعلان کر دیتا کیونکہ رب دی بری فوج جواب دے گئی ہے، بری فوج جواب دے گئی ہے، نیوی اتے ہے کوئی نہیں، کیونکہ سارا مکہ پہاڑی علاقہ تے خشک، نہر کوئی نہیں تے سمندر کوئی نہیں، او نیوی اتے ہے کوئی نہیں تے بری فوج جواب دے گئی ہے۔ اللہ پاک نے آرڈر دیتا آ جائے ہن میری پاک فضائیہ، کیڑی آ جائے؟ بری جواب دے گئی ہے، نیوی تے ہے کوئی نہیں، یہ فوجاں ہوندیاں نے۔ تیجی فوج فضائیہ، آ جائے ہن میری پاک فضائیہ، کیڑی فضائیہ؟ بسم اللہ الرحمن الرحیم علم تر کیف فعل ربک باصحاب الفیل علم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیرا ابابیل۔ اللہ پاک نے چھوٹے چھوٹے پرندے ابابیلاں نو حکم دیتا آج میری پاک فضائیہ، پاک فضائیہ آ گئی، یا اللہ حاضر ہاں۔ فرمایا رن وے تے چڑھ جاؤ، رن وے تے چڑھ گئے، اسلحہ لوڈ کر لو، برود لوڈ کر لو، تسی ایٹم بمب لوڈ کر لو، میزائل لوڈ کر لو۔ یا اللہ کیڑے ایٹم بمب؟ فرمایا دو دو کینکر چنجاں وچ پکڑ لو، ایک ایک چنے دے برابر کینکر، دو دو اپنے پنجیاں اندر پکڑ لو، ایک ایک چنجاں دے اندر پکڑ لو۔ یا اللہ اسلحہ لوڈ کر لے آئے، رانوے تے آ گئے ہیں۔ فرمایا پرواز شروع کر دیو، وَأَرْسَلَ عَلَيْهِمْ طَيْرًا أَبَابِيلَ، فضائیہ نے پرواز شروع کر دیتی، اتے آ گئے۔ یا اللہ ہن کی کریے؟ فرمایا بمباری شروع کر دیو۔ انہاں نے چنے دے برابر کینکر کیرنے شروع کر دیتے، ایک کینکر جڑے فوجی دے اتے ڈگدا ہے او دے سر دے وچوں گزر کے، جسم دے وچوں گزر کے، ہاتھی دے وچوں گزر کے زمین دے اتے چلا جاندا ہے، اور جتوں گزردا ہے سارا جسم گلدا ہے، سڑدا ہے، ٹوٹدا ہے، ٹکڑے ہوندا ہے، اور ٹکڑے ٹکڑے ہو کے زمین تے گر جاندا ہے۔ انہاں دے کینکر گرن لگ پے۔ اللہ پاک نے فرمایا وَأَرْسَلَ عَلَيْهِمْ طَيْرًا أَبَابِيلَ تَرْمِيهِمْ بِحِجَارَةٍ مِّن سِجِّيلٍ فَجَعَلَهُمْ كَعَصْفٍ مَّأْكُولٍ۔
رب نے آکھیا میں سارے ہلاک کر دیتے، گوبر بنا دیتے، جسم گل گئے، سڑ گئے۔ اب راہ کافر تے چند کافر دوڑ کے یمن پہنچ گئے، اوتھے جا کے نشانے عبرت بن گئے۔ ہائے میرے اللہ، ایویں عام الفیل والا سال 50-55 دن گزرے تے 9 ربیع الاول بہار دا موسم، اپریل دا مہینہ، صبح سرگی ویلے تہجد دا وقت، فجر دے قریب وقت، میں قربان جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ولادت باسعادت ہوئی ہے۔ سارے جہاناں دا سردار دنیا تے آ گیا ہے۔ میں قربان جاواں کون آئے؟ او کون آیا جدے آیا بہاراں مسکرا پیاں، او کون آیا جدے آیا بہاراں مسکرا پیاں، کھلے نے پھل تے کلیاں ہزاراں مسکرا پیاں۔ میں قربان جاواں پھر کون آئے؟ جمیع انبیاءوں کے سردار پیدا، کون آئے؟ جمیع انبیاءوں کے سردار پیدا ہوئے، کعبۃ اللہ کے سالار پیدا، مریضان اسیاں شفا پا گئے ہیں، ہوئے ہیں شفیع گناہگار پیدا۔ آپ دی ولادت باسعادت ہوئی، اس تو بعد دے حالات و واقعات اے انشاءاللہ پھر اگلے جمعے بیان کران گے، آؤ گے نا ٹائم نال؟ ہاں انشاءاللہ یہ تو گل پھر اگے شروع کران گے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ مادا ساکھ جہانو وکرا کہہ گئے لوگ سیانے، مادا ساکھ جہانو وکرا کہہ گئے لوگ سیانے، مادا رتبہ کی یہ سجنوں، مادا رتبہ کی یہ سجنوں، سونا اللہ ہی جانے، میرے سر دی ٹھنڈی چھاں، میری جنت میری ماں۔ آخری شعر میری حاضری مکمل کہ جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں، جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں، جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں، ایویں نہیں میں کہندا پھردا، ایویں نہیں میں کہندا پھردا، ماواں ٹھنڈیاں چھاواں، میرے سر دی ٹھنڈی چھاں، میری جنت میری ماں، کلیاں چھڈ کے ٹر گئی ہے، کلیاں چھڈ کے ٹر گئی ہے، میرے سر دی